Radio. اور جناب نے شیطان الرجیم میں انجینئر رسول اللہ خان بابر آج پوری دنیا دے وچ ریڈیو ڈے دے حوالے نال ریڈیو دی افادیت دے حوالے نال ایک دی منایا ویندا پیا ہے اون دے حوالے نال میں کچھ آکھنا چاہساں کہ ریڈیو دی بڑی افادیت ہے ساری عام روز مرہ دی زندگی دے وچ سارے ملتان دے ارد گرد یا سارے علاقے دے ارد گرد جتنے بھی علاقے ہیں جتھاں کہ ٹی وی دی رینج نہیں پہنچ سکدی اتھاں ریڈیو ایک بہترین ذریعہ ہے پیغام پہنچاؤن کا اسی طریقے نال ساری یونیورسٹی این ایف سی انسٹیٹیوٹ آف انجینئرنگ اینڈ ٹیکنالوجی وچ بھی ایک ایف ایم ریڈیو اسٹیشن اسٹیبلش کیتا گیا پنجاب گورنمنٹ دے تعاون نال جڑا کہ سارے کلچر کو پروموٹ کریں دے سارے علاقے دی ساری ایجوکیشن پبلسٹیز کو پروموٹ کریں دے تے سارے اتھے اچھے مباحثے تھی دے نی ریڈیو دے اتے جڑا کہ ارد گرد 90 کلومیٹر دے رینج دے وچ اچھی نشریات سنے ہوئے ہیں تے ایک بڑا اچھا ایک مقبول ایف ایم 99.4 سارا ریڈیو اسٹیشن ادارے دے اندر بھی چلتا پیا ہے تھینک یو